أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن تجتنبوا كبائر ما تنهون عنه نكفر عنكم سيئاتكم وندخلكم مدخلا كريما. سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس کو رحمت مقام کو میں اس وقت تلاوت کیتا اے مقام عالی شان اللہ رب رحمان دے مقدس قرآن دا 5واں سپارہ سورۃ کا نام سورہ النساء. اس مقام عظیم الشان کو میرے اور تہاڈے خالق و مالک نے آمینہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے مدینہ منورہ وچ نازل فرمایا. احباب و حاضرین، گزشتہ تو ویوستھا خطبہ جمعہ کے اندر توبہ استغفار کے حوالے کے نال چند گزارشات اس احباب کے پیش خدمت کی دیا. دنیا کی زندگی ایک عارضی زندگی ہے، یہ منزل نہیں بلکہ سفر ہے. منزل اگے وے اور یہ سفر تمہیں پتہ ہے جنہ مرضی لمبا ہوئے، جڑا بھی سفر ہوئے کسی وقت وہ سفر ختم ہو ہی جاتا. دنیا تے کوئی 100 سال رہ لے، کوئی 1000 سال رہ لے، آخر جانا اگے منزلہ نے 2، ایک جنت ایک جہنم. ان دوران سفر بندے نے اپنے کردار تو اپنے اعمال تو یہ ثابت کرنا ہے کہ میں کس منزل دے قابل ہاں. جے نیک بنے گا، نیکی تے رہے گا تے جنت وہ تا مقدر بنے گی، تے جے برائیاں والے رہے گا تے پھر جہنم تے ہے وے. اللہ نے قرآن کے اندر وضاحت نال فرما دیتا ہے کہ جڑا بندہ کبیرہ گناہاں تو بچ گیا، کبائر تو جڑا کبائر تو بچ کے رہندا، کبیرہ گناہاں تو بچ کے رہندا، اللہ فرماندے نے اسی اپنا فضل و کرم او دے تے کر کے تے اونوں عزت والی جگہ دے اندر داخل کر دینے جڑی جنت ہے. حضرت آدم علیہ السلام تو لے کے ہن تک جننے بھی لوگ دنیا تے آئے نے اور جنہ تے عذاب آیا، جنہ تے زوال آیا، جس قوم تے بھی عذاب آیا،
جس قوم تے بھی زوال آیا وہ دی وجہ صرف گناہ ہے، گناہاں دی وجہ تو عذاب آئے، گناہاں دی وجہ تو اللہ نے اس قوم کو تباہ و برباد کر کے رکھ دیتا ہے۔ دنیاوی تعلیم بندے کو ہووے یا نہ ہووے، کوئی ڈگری عہدہ ہووے یا نہ ہووے، عزت والا اصل دی اندر وہ بندہ ہے جڑا گناہاں تو بچن دی کوشش کرتا ہے، جڑا یہ آندا ہے کہ زندگی دی اندر کتے میرے کو اللہ دی نافرمانی، رب دی بغاوت اور گناہ نہ ہو جا، اور گناہاں تو بچنا بہت بڑی سعادت ہے، گناہاں تو بچنا رب دی رحمت ہے۔ اور جگاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ، کیا لو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، صحیح بخاری کی روایت، آقا فرماتے نے ایک مومن بندہ، آخر انسان ہے، آخر انسان سارے ہی نے، ایک مومن بندے کو جو غلطی ہو جائے، گناہ ہو جائے، تو اس طرح سمجھدا ہے جی میں کوئی پہاڑ میرے اتنے گرن لگا، تے ایک فاسق بندہ، گناہگار بندہ، وہ گناہاں نو کوئی کچھ نہیں سمجھدا، وہ دے کولو گناہ ہو جائے تے آندا ہے کہ نک تے مکھی بہ دیتی تے بس اڑا دیتی، او دے نزدیک گناہاں دی کوئی قدر و بقت نہیں۔ مومن بندے تے ایک گناہ اینا بھاری ہوندا ہے کہ جویں او گناہ او دے تے پہاڑ بن کے گرن لگا۔ تو اج دا خطبہ جمعہ مکمل توجہ دے نال، کامل اطمینان یقین دے نال سننا ہے، توجہ رکھنی ہے، کیونکہ لوگاں نے معافی نو تماشا بنا لیا، رب دے کولوں توبہ کرن نو تماشا بنا لیا، پتہ ہی نہیں کسے نو توبہ کیویں کرنی، رب دے کولوں معافی کیویں کرنی۔ تو میں انشاءاللہ پوری وضاحت دے نال چند ایک باتاں تواڈے پیش خدمت کراں گا، اگر تواڈی توجہ رہی تے۔ حضرات، زندگی دی اندر انسان 6 طرح دے گناہ کرتا ہے، توجہ میرے وا ذرا، میرا اج دا موضوع بڑا رکھا جہا تے بڑا ایک علمی جہا موضوع ہے، تے یہ کوئی شعر و شاعری بہت ہی زیادہ نہیں ہوئے گی، لیکن تواڈی توجہ چاہیے۔ انسان اپنی زندگی دی اندر 6 طرح دے گناہ کرتا ہے، تے انہاں گناہاں تو معافی دے طریقے بھی 6 ہی نے، 6 طریقے دے نال انہاں تو معافی۔ اج لوگ معافی دے معاملے اندر، توبہ دے معاملے اندر بے وقوف بنے نے، چاویں جے بنے نے، پتہ ہی نہیں کہ میں گناہ کس کیٹاگری دا کر رہا تے معافی دا طریقہ کی، اس گناہ دی معافی دا طریقہ کی، جس کیٹاگری دا میں گناہ کیتا ہے اے دی معافی دا انداز کی ہے، اے دی معافی دا طریقہ کی۔ لوگ بس اونجی استغفر اللہ استغفار تے صرف یہی معافی ہے، نہیں، جس طرح دا گناہ ہوئے اس طرح دی معافی دا طریقہ۔ توجہ میرے وا ذرا، سب تو پہلا گناہ جڑا بندے کرتے نے، انساناں کولوں ہوندا ہے، اور سب تو خطرناک گناہ جڑا، میرے وا سر چھٹ کے نہیں بیٹھنا، ادھر میرے وا دھیان رکھو گے تو سمجھ آئے گی تانوں۔ سب تو پہلا گناہ جڑا انسان کرتے نے اور انہاں دی معافی دا طریقہ کی ہے، سب تو پہلے نمبر تے کچھ گناہ ایسے نے کہ جڑے گناہ اگر قصاص نہ دیتا جائے تے گناہ معاف نہیں ہوندا، قصاص نہ دیتا جائے تے گناہ معاف نہیں ہوندا۔ اور کی مطلب ہے قصاص دین دا؟ توجہ میرے وا ذرا، ایک بندے نے اللہ نہ کرے کسے بندے نو قتل کر دیتا، قتل ہو گیا، ہن قتل کر دیتا بندہ تے ہن آ کے 2 رکعتاں پڑھ لوے تے آ کے نماز نیت لوے تے توبہ استغفار کرے، ایمان نہ دسو دا گناہ معاف ہو جائے گا؟ بولو بھائی، ادھے کو تے بولو یار۔ میں اینج موضوع نہیں سنانا جو تواڈے اتوں ہی لنگھ جائے، میں گل سمجھا کے جانی۔ ایک بندہ قتل کر کے آیا، مسجد ہی آ گیا، 2 رکعتاں پڑھ لیا نے، توبہ استغفار کردا، گناہ معاف ہو جائے گا؟ معافی دا طریقہ کی ہے؟
معافی دا طریقہ قتل دے بدلے بولو قتل. جنی دیر تک یہ گردن نہیں لائی جائے گی، تن تو جدا نہیں کیتی جائے گی، گناہ معاف نہیں. قصاص ہے گناہ تو معافی دا طریقہ. یا اگر کسی بندے دے نال کوئی جھگڑا ہو گیا، اج کل ساڈے جھگڑے بھی عجیب نے، ہاتھ موکے دی تے گل ہی نہیں رہ گئی، سوٹیاں دے نال تے برسٹ مار کے یا دیگر چیزاں دے نال ساڈے جھگڑے ہوندے نے. خدا نہ خواستہ کسے کولوں جھگڑا ہو گیا کسے دے نال تے اونے اودی اکھ ہی کڈ دتی، جھگڑا ہویا اکھ کڈ دتی تے ہن کعبۃ اللہ ٹر گیا، حج کردا تے واپس آ جاندا تے آندا جی نبی پاک نے فرمایا جڑا حج کر کے آئے تے وہ انج ہی ہو جاندا جویں ماں دے پیٹ چوں اج ہی پیدا ہویا، تے لہذا میرا گناہ معاف ہو گیا، او دا گناہ معاف ہویا. بولو کیوں؟ جنی دیر تک وہ اکھ کٹی نہیں جائے گی گناہ معاف نہیں. جنی دیر تک، اور رات نو اٹھ کے بے شک تہجد پڑھے تے رب دے کولوں توبہ کرے، استغفار کرے، نہ میرے بھائی جب تک اکھ نہیں کڈوانی گناہ معاف نہیں ہونا. ایک بندہ اگر کسی دی لت توڑ دینا، لت بھن دینا، گناہ جھگڑا ہو گیا، لڑائی ہو گئی، انہیں مار کے سوٹا یا کوئی چیز مار کے وہ لت ہی توڑ دیتی، بعد میں توبہ کرنا آ گیا، مسیتے نماز پڑھتا ہے، 2 نفل پڑھتا ہے، رب کے کولوں توبہ استغفار کرتا ہے، گناہ معاف ہو جائے گا. جنی دیر تک لت توڑوانی نہیں گناہ معاف نہیں. ہر گناہ دی معافی کا طریقہ الگ ہے. ایک بندہ گناہ کر کے غلطیاں کر کے عیب کر کے آ جاتا ہے، قصاص نہیں دیتا. پہلی گل جڑی میں سمجھانی ہے، کچھ گناہ ایسے نے جڑے قصاص دے نال اللہ معاف کرتا ہے، اور قصاص قرآن نے کیا، گل اپنی نہیں بلکہ قرآن کہہ رہا کہ قصاص تواڈے تے فرض کر دیتا ہے. بدلے دے اندر جے کسی نے قتل کیتا بدلے چ قتل کیتا جائے گا، اکھ کڈیے او دی اکھ کڈی جائے گی، لت توڑ بیٹھا او دی لت جب تک نہیں توڑی جائے گی گناہ معاف نہیں ہوئے گا. قرآن کہہ رہا سپارہ 7واں، اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا کتب علیکم القصاص. اللہ نے اپنے نبی تے قرآن اتار کے وضاحت کر دیتیاں نے. اللہ فرماتے ہیں اے دنیا والے ہو، میں تواڈے تے قصاص فرض کر دیتا، قصاص فرض قرار دیتا گیا. اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا کتب علیکم القصاص فی القتلی الحر بالحر والعبد بالعبد والانثى بالانثى فمن عفی له من اخیہ شیء فاتباع بالمعروف واداء الیہ باحسان ذلک تخفیف من ربکم ورحمہ فمن اعتدی بعد ذلک فلہ عذاب علیم وَلَكُمْ فِي الْقِصَاصِ حَیَاتٌ. دھیان رکھو قرآن وال، وَلَكُمْ فِي الْقِصَاصِ حَیَاتٌ یا اُولی الْأَلْبَابِ لَعَلَّکُمْ تَتَّقُونَ. قصاص رکھیا، کسی نے قتل کیتا بدلے چ قتل کیتا جائے گا، بدلے چ او دے کولوں قصاص لیا جائے گا. ہاں قصاص قتل دا چونکہ ہن سلسلہ نہیں، یا تے قتل کیتا جائے بدلے دی اندر تے یا دیت دے دوے. دیت ایک قتل دی دیت
پاکستانی کرنسی دے مطابق 1 کروڑ روپیہ ہے. کسے کو قتل ہو گیا 1 کروڑ روپیہ وہ ورثاء نو دے کے معافی منگ لوے تے گناہ معاف ہے، تے جے دیت نہ دے تے گناہ معاف نہیں. کسے بندے نے کسے دی اکھ کٹ دیتی، پاکستانی کرنسی دے مطابق وہ دی دیت 50 لاکھ روپیہ ہے. وہ ورثاء نو پیسے دے کے دیت دے کے جے معافی منگ لوے گا تے گناہ معاف ہے، وگرنہ پٹھے سیدھے سجدے کرن نال توبہ جے استغفار دے رٹے لان نال گناہ معاف نہیں. ایک قصاص ہے. سانو پتہ ہی نہیں اسی کیڑا گناہ کرنے تے وہ دی توبہ دا طریقہ کی ہے. قصاص دے بدلے قصاص، قتل دے بدلے قتل. اکھ کٹی ہے کسی نے وہ بدلے اکھ کٹی جائے گی، جے نہیں تے دیت دے دے، تے جے دیت بھی نہیں دیندا تے قتل بھی بدلے سے نہیں کیتا جاتا، گناہ معاف نہیں جے ہونا. ایک دوسری گل، گناہ قصاص والے کچھ گناہ جڑے ساڈے کولوں لوگاں دے کولوں ہوندے نے جی، غلطی ہو گئی، گناہ ہو گیا جی، لڑائی ہو گئی تے انہیں بندہ ہی مار دیتا. رمضان المبارک دے آخری عشرے دے اندر تساں شاید ٹی وی تے خبر سنی ہوئے گی، ایبٹ آباد دے علاقے اندر ایک نوجوان 14 سال دا لڑکا اہل حدیث دی مسجد چوں تراویاں پڑھ کے باہر نکلے ہے. سامنے کچھ بندے ملے، انہاں کہا تو بھابیاں دی تراویاں پڑھیاں نے، 8 رکعتاں تو پڑھیاں نے، اسی 20 پڑھنے آ. سوٹے مار مار کے اس بندے نو قتل کر دیتا ہے. 8 سال دا بچہ، 8 سال دا 14 سال دا نوجوان قتل کر دیتا ہے. کس وجہ تو تراویاں 8 پڑھیاں نے. انہیں مان نہ دسو، انہیں بندے نے قتل تے کر دیتا، اگوں آ گئی لیلۃ القدر کہ اٹھ کے آخی اللہم انک عفو تحب العفو فاعف عنا، اللہ میرے کو غلطی ہو گئی، میں بندہ مار بیٹھا، مینوں معاف کر دے، معافی ملے گی. کسی نو قتل کرنا کوئی مذاق ہے؟ میں تے کہاں گا اونا قصور اس قتل کرن والے دا نہیں جنہ قصور اس مولوی دا جن نے 8 تراویاں تو اینی انہوں نفرت دلائی ہے. پڑھنیاں ہی بھی نے، گل ایتھے تک پہنچ چکی ہے 8 تراویاں پڑھن دی وجہ تو لڑکا قتل. جے انہوں قتل کر کے توبہ کر لوے، استغفار کر لوے، ایویں دی توبہ کوئی نہیں، یا دیو دے بدلے سے انہوں قتل کیتا جائے یا دیت دیتی جائے. کچھ گناہ اللہ قصاص دے نال معاف کرتا ہے، اور جگہ دے پیر رب دے حبیب جناب محمد کہہ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے نے جڑا بندہ لڑائیاں کرتا ہے، جھگڑے کرتا ہے، آقا فرماتے نے وہ گنجا ہو جاتا ہے. گنجا آپ نے فرمایا اے نہیں میں آندا کہ سر تو وال لا دیتے جان تے سر تو گنجا ہوندا ہے. آقا فرماتے نے جویں اس طرح پھیر دیتا جائے تے سر گنجا ہو جاتا ہے. تے جڑا لڑائیاں کرتا ہے، جھگڑے کرتا ہے، اودا نیکیاں بھی بالکل ختم ہو جاتی ہیں. نیکیاں تو فارغ، نیکیاں تو گنجا ہو جاتا ہے. لڑائیاں لڑن والا، جھگڑے کرنے والا، فتنے فساد برپا کرنے والا. حضرات جڑی میں گل سمجھانی ہے، کچھ گناہ اللہ قصاص دے نال معاف کردا جے، کچھ گناہ اللہ دیت دے نال معاف کردا جے. اور ساڈے ملک پاکستان دے اندر عجیب ہی بدماشی ہے. ایک تے بندہ مار دیتا، بندہ قتل کر دیتا، ادھروں جج نو پیسے، تفتیشی نو پیسے، وکیل نو پیسے، منشی پٹواری نو پیسے، تھانے دار نو پیسے، جی مینوں جان چھڑائے دے تو. اے بدبختا جڑے پیسے جج نو دینا، وکیل نو دینا، جڑے انہاں نو دینا او دے ورثاء نو دے، دیت دے انہاں نو، تیری قبر بھی روشن ہوے، آخرت وچ بھی بچ جائے.
اتنے بندے مار کے بھی بدماشی، اور کئی وکیل پتہ بھی ہے گناہ ہے، پتہ بھی ہے غلطی ہے دی، پیسے لینے، بس پیسے لینے، پیسے لینے تے انہوں فارغ کر دیتا ہے، حالانکہ گناہ گار ہو ہوئی ہے۔ کچھ گناہ اللہ قصاص نال معاف کرتا جے، کچھ گناہ اللہ دیت دے نال معاف کرتا جے، پہلی قسم۔ تے دوسرے گناہ، کچھ گناہ ایسے نے جڑے اللہ اونی دیر تک معاف نہیں کرتا جب تک حد نہ لگائی جائے۔ حد والے گناہ، انہیں دا کی مطلب ہے حد والے؟ کسے بندے نے کسے دی چوری کر لی تے چوری کی تھی، اگوں آ گیا حج تے چلا گیا، واپس آ گیا تے آندا ہے کہ نبی پاک نے فرمایا حج کر کے آئے تے رب گناہ معاف کر دیندا ہے۔ ایمان نہ دسو چور نو حج فائدہ دے گی؟ چوری کی تھی، اور جگہ دے پیر علیہ السلام نے فرمایا جڑا بندہ، توجہ، جڑا کسے دا 5000 روپیہ چرا لوے، چوری کر لوے 5000 روپے دی، آقا فرماتے نے جنی دیر تک اس گٹ تو لے کے او دا سجا ہاتھ نہیں کٹیا جائے گا معافی نہیں ملے گی۔ اس گٹ تو لے جے 5000 تو تھوڑی چوری ہوئے تے پھر لتر پولا کرو، لیکن 5000 دی چوری ہے، اس گٹ تو لے کے او دا سجا ہاتھ وڑ دیتا جائے، یہ ہاتھ ہی اتنا گندا ہو گیا رہن دے قابل ہی نہیں رہا۔ کچھ گناہ اللہ حد دے نال معاف کردا جے، اور بنو مخزوم قبیلے دی جڑی عورت نے چوری کی تھی تے کیس نبی پاک دے کول آیا تے آپ دے منہ بولے بیٹے سن حضرت اسامہ رضی اللہ تعالیٰ عنہ، سفارشی انہوں نے رکھیا، جناب ساڑی سفارش کر دیو، جے ساڑی عورت دا ہاتھ کٹیا گیا تے ساڑے قبیلے دی بدنامی ہوئے گی۔ حضرت اسامہ آئے، پیغمبر علیہ السلام دے کولو سفارش کی دی، آقا انہیں چوری کر لئیے تے دا ہاتھ نہ وڈیا جائے، اور کوئی سزا دے دی جائے۔ آقا علیہ السلام دا چہرہ غصے دے نال لال ہو گیا، نبی دا چہرہ غصے دے نال لال سرخ ہو گیا، تے آقا فرماندے نے اے اسامہ تو اللہ دیاں حداں وچ سفارش کرنا، سن لو ان فاطمہ بنت محمد سرقت لقطعت یدہا۔ آقا فرماندے نے اے تے بنو مخزوم قبیلے دی عورت ہے جن نے چوری کی تھی ہے، اگر میری جمی فاطمہ، میری بیٹی فاطمہ بھی چوری کر لوے تے میں او دا ہاتھ بھی کٹ دیاں گا۔ حد جنی دیر تک کچھ گناہ ایسے نے حد نہ لگے تے گناہ معاف نہیں جے۔ اور کیے ایک بندہ بغیر شادی شدہ کموارا لڑکا زنا کر لیندا، او دی حد کی ہے؟ انہوں 100 کوڑے مارے جان، سورہ نور پڑھیا جے، 100 کوڑے مارے جان تے سال واسطے پنڈوں کٹ دیتا جائے، سندھ سوٹاؤ، بلوچستان سوٹاؤ، کسی باہر تے ملک سوٹاؤ، سال بعد واپس آوے، جے 100 کوڑے بجن گے تے پھر گناہ معاف ہے، 100 کوڑے نہیں کھاندا تے کوئی گناہ معاف نہیں۔ 100 کوڑے حد دے او دی اگے۔ ایک بندہ شادی شدہ یا عورت شادی شدہ زنا ہو گیا، بدکاری کر بیٹھا، او دی کی سزا ہے؟ او دی حد کی ہے؟ انہوں رجم کر دیتا جائے، اے ناف تک انہوں پتھران دی اندر ٹویا کٹ کے او دے چے دبا کے پتھر مار مار کے ختم کیتا جائے، جی انہوں ختم کر دیتا جائے گا تے او دے گناہ دی معافی ہے۔ اے حد دے اسلام نے حداں سانو دسیاں نے۔ آج ملک پاکستان عجیب ہی تماشا بنے ہیں، آئے دن زیادتیاں دے کیس، تے جے کوئی عالم دین آواز اٹھا لے انج کرو کہ جنہیں زیادتی کیتی ہے سرے عام چوک کے پھانسی لٹکا دیتا جائے، وینے کیویں جرائم تو کمی ہوندی ہے۔
نہیں لبرل بول پائیں گے جی نہیں یہ تو زیادتی ہے۔ کچھ گناہ اللہ قصاص نال معاف کردا ہے، کچھ گناہ اللہ حد لگن نال معاف کردا ہے۔ ہن سوال یہ پیدا ہوتا ہے کہ چور نے چوری کر لی، توجہ میرے بھائی یار، چور نے چوری کر لی، زانی زنا کر بیٹھا ہے، ہن چور دا ہاتھ کون کٹے گا؟ زانی نو کوڑے کون مارے گا؟ شادی شدہ زانی نو رجم کون کرے گا؟ مسئلہ اچھی طرح سن لو، نبی علیہ السلام دی دور دی اندر جے کوئی ایسا معاملہ ہوندا تے آپ او دے تے حد جاری کر دیندے تے گناہ معاف ہو جاندا، چونکہ ہن اسلامی نظام نہیں لہذا معاملہ خطرے اندر ہے۔ عام کسی بندے دی گل نہیں کہ کسی نے چوری کی ہے تو ہاتھ وڈ دے، نہیں، حکومت کرے گی، حاکم وقت کرے گا، رجم حاکم وقت کرے گا، چونکہ وہ نظام نہیں، اندر ہی اندر رب نہ صلح کر لے، اندر ہی اندر رب کو توبہ کر لے، استغفار کر لے، اللہ میرے کو گناہ ہو گیا آئندہ نہیں کراں گا، تے پھر تے معافی ہے وے۔ جے ویسے ہی نمازاں پڑھنیاں نے تے ویسے ہی استغفار کرنے نے، اس گناہ دی از سرے نو اس گناہ دی مکمل توجہ دے نال جے توبہ نہیں کرنی تے گناہ معاف نہیں جے ہونا۔ حد والے گناہ، قصاص والے گناہ، اور مل کے دعا کرو اللہ سانو قصاص والے گناہاں تو محفوظ فرمائے، آمین۔ تے کیا چھڑو یار کہ ناراض ہو گیا میرے نال سخت گلا، حد والے گناہاں تو اللہ سانو محفوظ فرمائے، انہاں قصاص والے حد والے گناہاں تو اللہ سانو بچن دی توفیق عطا فرمائے۔ اور جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے دور دی اندر اگر کسے کولوں غلطی ہو جاندی، گناہ ہو جاندا، وہ باقاعدہ آ کے خود آندی اللہ دے نبی گناہ ہو گیا تے پاک کر دیو۔ ایک عورت آئی نا، گناہ ہو گیا، زنا ہو گیا، آگیت کر دیے، طہرنی یا رسول اللہ، اللہ دے نبی میرے کولوں گناہ ہو گیا۔ دیکھو صحابہ دے ایمان تو قربان جاواں، ویکھیا بھی کسے نہیں، آپ آئی دل دے ایمان سی نا، انہیں ملامت کیتا بی بی جے دنیا تے حد لگ جائے گی تے معافی مل جائے گی، نہیں تے بڑی اگوں مارا پین گئی۔ آئی اللہ دے نبی زنا ہو گیا، طہرنی یا رسول اللہ، اللہ دے رسول منو گناہ تو پاک کر دیو۔ آقا علیہ السلام فرما دینے اچھا بی بی پاک کر لیا، تے اس بعد نے اے بی بی حاملہ سی، زنا دی وجہ تو حمل بھی ہو گیا۔ آقا فرما دینے جدو بچہ پیدا ہوئے گا ادو آ جائی، میں تینوں گناہ تو پاک کر دیا گا۔ بچہ پیدا ہویا، چھوٹا جہا بچہ ہاتھ تے چکیا، اللہ دے نبی کو لائی، طہرنی یا رسول اللہ، منو گناہ تو پاک کر دیو۔ آقا فرما دینے جے تینوں انہیں رجم کر دئیے، اس بچے دا کی بنے گا؟ جنی دیر تک یہ بچہ روٹی کھان دے قابل نہ ہو جائے اتنی دیر تک میرے کو نہ آئی۔ اے بی بی جلدی جلدی اپنے بچے نو روٹی کھلان دی عادت باندھی ہے۔ بچہ تھوڑا جہا وڈا ہویا، بچے دے ہاتھ وچ روٹی دا ٹکڑا ہے، اللہ دے نبی دے کول آئی، سونیا مینوں گناہ تو پاک کر دیو۔ تے آقا فرما دے نے میرے صحابہ لے جاؤ اس عورت نو، جا کے تے رجم کر دیو، سنسار کر دیو۔ صحابہ نے پتھراں دی اندر اینو دبا کے پتھر مارنے شروع کر دیتے نے۔ حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ یا کوئی اور نبی پاک دے صحابی ایک پتھر ماریا، ایک پتھر ایسا ماریا او دی جناب جسم دے وچوں خون دا فوارا نکلیا تے حضرت خالد دے کپڑیاں تے پے گیا تے آندے نے کیسی ناپاک عورت دے خون دے نال میرا جسم بھی ناپاک ہو گیا۔ میرے پیغمبر دے کول کل پہنچی، آقا فرما دے نے اوے نہ کہو میری صحابیاں نو اس طرح۔ آقا فرما دے نے لقد تاب توبۃ، اے ایسی توبہ کر لئیے جے اے دی توبہ مدینے دے 70 گناہگاراں تے تقسیم کر دیتی جائے تے رب سارے نو معاف کر دے گا۔ حد کچھ گناہ قصاص نال تے کچھ گناہ حد نال معاف ہوندے نے۔ گناہ ہو گیا، غلطی ہو گئی،
یہ حد ہو گئی۔ ہن کوئی بندہ کسے تے نجائز تہمت لگا دیندا ہے، الزام ساڈا آنے ماڑی جی لڑائی ہوئی تے تہمت لا دتیاں، نہ قاری دی عزت بچی، نہ مولوی دی عزت بچی، نہ نمبردار دی، چودھری دی، کسے نو معاف ہی نہیں کیتا اساں۔ جڑا کسے تے نجائز تہمت لگائے، اٹھاؤ سورہ نور، سمانین جلدہ، 80 کوڑے لگن گے تے گناہ معاف ہوئے گا، 80 کوڑے۔ حضرت عمر دا دور ہے رضی اللہ تعالیٰ عنہ، تے کسے بندے نے نہ کسے نو اونجی حرام زیادہ کہہ چھڑے۔ حضرت عمر آندے نے جے تم مدینے دا ہوندا تینوں 80 کوڑے وجدے۔ تہمت لگان دی بھی کوئی حد ہوندی ہے، ساڈے تے جڑی منہ چوں آئے اسی وہی کہہ چھڑنے۔ آقا علیہ السلام دے اللہ نے قرآن اتاریا، 80 کوڑے لگن گے، تہمت لگان والے دی، بہتان لگان والے دی گناہ معاف ہوئے گا۔ تو انہوں پتہ ہوئے گا حضرت عائشہ صدیقہ آکھو رضی اللہ تعالی عنہ، جدو انہاں تے تہمت لگی، منافقہ نے الزام لایا تے مسلمان حضرت حسان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے نات خانے، وہ بھی اس گناہ اندر شامل ہو گیا۔ حضرت مصطح بن اساسہ بھی شامل ہوئے، حضرت حمنہ بن جہش بھی شامل ہوئیا۔ اٹھاؤ سیرت دیا، تاریخ دیا، حدیث دیا کتاباں، حضرت حسان بن ثابت نو 80 کوڑے مارے گئے، الزام لگان دی وجہ تو گناہ معاف تا ہویا۔ کسے تے الزام لا کے، تہمت لا کے، بہتان لا کے، معافی دا طریقہ ہے انہوں 80 کوڑے لائے جان، حد لگے گی تے گناہ معاف ہوئے گا، حد لگے گی تے گناہ معاف ہوئے گا۔ دو طریقے ہو گئے حضرات، کچھ گناہ اللہ قصاص نال معاف کردا جے، کچھ گناہ اللہ حد نال معاف کردا جے، تے تیسری قسم کچھ گناہ ایسے نے جنی دیر تک انہاں دا کفارہ نہ دیتا جائے گناہ معاف نہیں ہوندا۔ کفارہ، اور یہ کی مطلب ہے کفارے دا؟ مثال دے طور تے کسے بندے نے چکی قسم اٹھا لئی تے قسم اپنی توڑ بیٹھا تے ان کی توبہ کر لوے، 2 رکعتاں پڑھ لوے، معافی مانگ لوے تے گناہ معاف ہو جائے گا؟ بولو، اب بولو میری ستی قوم، بولو گناہ معاف ہوئے گا؟ قسم دی توبہ، قسم دا کفارہ ادا کرنا ہوئے گا۔ او کی ہے؟ یا تے 10 مسکیناں نو کپڑے لے دے، یا 10 مسکیناں نو کھانا کھلا دے، یا تے گردن آزاد کرے تے یا 3 دنہ دے، بولو جنہوں پتہ ہے بولو، روزے، یا 3 روزے رکھے تے پھر او دی قسم دا کفارہ تے پھر گناہ معاف ہوئے گا۔ اور جھوٹیاں قسماں اٹھان والے ہو، آقا فرما دے نے جھوٹی قسم گھر نو برباد کر دیندی ہے۔ ساڈے گھراں دیاں بربادیاں کیوں نے؟ جھوٹی قسم دا کفارہ ادا کیتا جائے گا پھر گناہ معاف ہوئے گا۔ اگے کوئی بندہ اپنی عورت نو ماں کہہ دیندا ہے، آندا تو میرے تے انجی حرام ہے جویں میری ماں حرام ہے، گناہ کیتا ہے، معافی دا طریقہ کی ہے؟ یا تے 60 دن دے روزے رکھے 2 مہینے مسلسل، تے یا 60 مسکیناں نو کم از کم کھانا کھلائے، کفارہ دے گا تے گناہ معاف ہوئے گا۔ جے کفارہ نہیں دے گا تے گناہ معاف ہونا۔ اے چیزاں یاد رکھو، پلے بنن والیاں نے۔ آئے دن ساڈے معاشرے چ کوئی ایسا معاملہ بن جاندہ ہے، کچھ گناہ اللہ قصاص نال معاف کردا ہے، کچھ گناہ اللہ حد دے نال معاف کردا ہے، تے کچھ گناہ اللہ جناب کفارے دے نال معاف کردا ہے۔ 3 چیزاں۔ چوتھی چیز سن لو،
تین چیزاں تے سن عام، اور جڑا چوتھا میں گناہ دسن لگا یہ چاہدیاں نہ چاہدیاں میرے کولوں بھی ہو جاندہ ہے، تواڈے کولوں بھی ہو جاندہ ہے۔ ایسا گناہ اوے وے کسے بندے نے کسے دا حق مار لیا، حق کھا لیا کسے بندے دا، جنی دیر تک او دا حق واپس نہیں کرے گا معافی نہیں ملے گی۔ ایک بندے نے مثال دے طور تے ایک بندہ اپنی بہن دی جائیداد دے حصے وچوں او دے حصے تے قبضہ کر کے بیٹھا ہے، بہن نو حق نہیں دیتا تے گو حج جا رہے ہیں، حج تے ٹر جائے تے جا کے تے حج کر کے آئے، واپس آئے، مینوں ایمان نال سارے بول کے دسیا جے بہن نو حصہ نہیں دیتا، حج کر آیا تے اے دا گناہ معاف ہویا؟ جنی دیر تک اپنی بہن دا حق واپس نہیں کرے گا، حق نہیں دے گا، بھاویں کعبہ اللہ دے نال پٹھا بھی لٹک جا، گناہ معاف نہیں۔ اسی آنے ہاں جے جو دے دیتا ہے حق، میں حق نہ بھی دیتا تے کیڑی گل، جے جو دے دیتا ہے تے جائیداد وچوں حصہ نہ بھی دیتا تے کیڑی گل، اور نہیں بھاویں کروڑاں دا جہیز دے دے حق پھر بھی معاف نہیں۔ تے جے کوئی بہن کسے بھرا کولوں مطالبہ نہ کر لوے مینوں حق دے، وہ آندا حق لینا ہی تے پھر ساری زندگی میرا منہ نہیں ہو ویکھنا، تو میرے واسطے مری میں تیرے واسطے مریا، ایک کادی ہے؟ جنی دیر تک حق والے دا حق واپس نہیں کیتا جائے گا معافی نہیں ملے گی۔ کسے بندے نے جے کسے دا مال چرایا، مال ڈنگر کھول لیا گھروں یا کوئی چیز اٹھا لی، یہ مسجد دا چندہ کھا لیا، کوئی ایسیاں معاملے کر لے، جب تک حق واپس نہیں کرے گا معافی نہیں ملے گی۔ حق والیاں دے حق واپس کر کے تے معافی ملے گی تے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد کہہ لو اینے ناراض ہو کے میرے تو درود بھی نہیں پڑھتے، جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دے نے، آقا فرما دے نے قیامت دا دن ہوئے گا، توجہ میرے وال بھائی، آقا فرما دے نے قیامت دا دن ہوئے گا، کچھ لوگ ایسے ہوں گے انہیں اپنے موڈے تے گاں چکی ہوئے گی، اپنے موڈے تے اٹھ چکیا ہوئے گا، اپنے موڈے تے بکرا چکیا ہوئے گا، تے مینوں آ کے کہے گا اگسنی یا رسول اللہ، اللہ دے نبی مدد کر دیو، دنیا تے میں کسے دا حق مار بیٹھا، میں چوری کر بیٹھا، اللہ دے نبی اج میرے کندھے تے مسلط کر دیتی گئی ہے تے مینوں معافی لے کے دیو، میری مدد کرو۔ آقا فرما دے نے لا عملی کو قد اب لگ تو کا، آقا فرما دے نے لوگوں سن لو اس دن میں کسے دے کام نہیں ہونا، میں نہیں دس کے چلے آجے حق کسے دا کھاتا ہے، جنی دیر تک حق واپس نہیں کرے گا گناہ معاف نہیں ہوئے گا۔ کسے نے کسے دی زمین تے نجائز قبضہ کر لیا، حج بھی کیتی ہوندا ہے، عمرے بھی کیتی ہوندا ہے، نمازاں بھی پڑھی ہوندا ہے، زمین تے قبضہ کر کے نجائز بیٹھا، ایمان نہ دسو گناہ معاف ہوئے گا؟ جنی دیر تک وہ دا حق واپس نہیں کرے گا۔ اور آقا فرماتے نے جڑا بندہ سنو زمینہ دی وجہ تو لڑائیاں پان والیوں سنو، آقا فرماتے نے جڑا بندہ کسی دی ایک گٹھ زمین تے نجائز قبضہ کرتا ہے، قیامت کا دن ہوئے گا اللہ ایسے بدبخت دی گردن دی اندر ستے زمینہ دا توق پہنائے گا، سات زمینہ دا توق دی گردن چے۔ بخاری آقا فرماتے نے حق والے دا حق واپس کر کے معافی منگے گا تے پھر معافی ملے گی۔ تے جگہ دے پیر علیہ السلام فرما دینے جڑا بندہ کسے مزدور کولو سنو مزدور دے کولو مزدوری کروائی، ماڑے بندے دے کولو مزدوری کروائی تے مزدوری انہیں کر دیتی، لیا آقا فرما دینے او دی اجرت پوری نہیں دیندا، او دی مزدوری پوری نہیں دیندا، قیامت دا دن ہوئے گا ایسے مزدور دا مقدمہ میں محمد آپ لڑاں گا۔
سانو تے پرواہ ہی کوئی نہ، مزدور رکھیا 100-200 دیتا، دیہڑی جنی مکائی نہ دیتی نہ دیتی۔ فرمایا اس مزدور دا مقدمہ میں آپ لڑاں گا۔ تے جگہ دے پیر علیہ السلام فرماتے نے قیامت دا دن ہوئے گا، اللہ کہیں گے انا المالک، اوے میں وا بادشاہ، کتھے وے کوئی دنیا دا بادشاہ؟ آقا فرماتے نے کسے بندے نے جے کسے بندے نو نجائز تھپڑ بھی ماریا ہوئے گا تے قیامت نو اونوں تھپڑ کھانا پے گا۔ نجائز تھپڑ ماریا ہوئے گا، گریباں لڑائی ہو جائے گریباں تے پہلا ہاتھ ساڈا پیندا، نجائز تھپڑ بھی کسے نو ماریا آقا فرماتے نے تھپڑ کھانا پے گا۔ اگے سنو، آقا فرماتے نے جے کسے سنگا والی بکری نے بغیر سنگا والی بکری نو ماریا تے قیامت دا دن ہوئے گا، انہوں سنگ دیتے جان گے تے او دے کولوں بھی بدلہ لے گی۔ اتنے جانوراں دی بدلے نے، حق جب تک واپس نہیں کرے گا او دا گناہ معاف نہیں جے، او دیاں غلطیاں معاف نہیں جے۔ حضرات کچھ گناہ اللہ قصاص نال معاف کردا ہے، کچھ گناہ اللہ دیت دے نال معاف کردا ہے، کچھ گناہ اللہ حد لگن دے نال معاف کردا ہے تے کچھ گناہ کفارے دے نال۔ چوتھی قسم حق والے دا واپس کر کے حق پھر اللہ گناہ معاف کردا ہے۔ تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک جنگ دا موقع تے میرے آقا ویکھو نبی نے اپنا معاملات کیویں سیدھے کیتے نے۔ ایک جنگ دا موقع تے میرے آقا صفا سیدھیاں پہ کر دینے تے نبی علیہ السلام نے ایک بندے نو چھڑی مار کے پیچھے کر دیتا تے انہوں چھڑی ماری، تھوڑی دیر دے بعد او صحابی آیا، اللہ دے نبی تساں مینوں چھڑی ماری ہے تے میں بدلہ لینا۔ آقا فرماتے نے ٹھیک ہے بھائی آجا بدلہ لے لیا۔ آندا اللہ دے نبی جدوں تساں مینوں چھڑی ماری ادوں میرا پیٹ ننگا سی تے آقا نے اپنا کرتا پیچھے کر دیتا ہے، اپنا کپڑا پیچھے۔ وہ پنجاب اسمبلی کھلی ہے باہر، اپنا جمعہ ضائع کرن دیو۔ آقا فرماتے نے، آقا علیہ السلام فرماتے نے ہاں بھئی آجا بدلہ لے لے۔ آندا سونے جدوں تساں مینوں چھڑی ماری سی ادوں میرا پیٹ ننگا سی، میرے آقا نے اپنا کرتا پیچھے کر دیتا۔ صحابی آیا دوڑدا آوندا سوٹی سٹ دیندا، نبی دے جسم دے نال چمبڑ جاندا تے بوسے دینے شروع کر دیندا۔ آقا فرماندے نے بھائی یہ کی کیتا ہی؟ سونیا انج لگدا جویں میدان جنگ اندر میں شہید ہو جانا ہے تے آقا سونیا میں بہانہ کیتا جے میرا جسم تواڈے پاک جسم نہ لگ جائے گا تے اللہ میرے تے جہنم دی اگ حرام کر دے گا۔ اب دیکھو نبی بدلہ دین واسطے تیار ہو گیا، نبی قصاص دین واسطے تیار ہو گیا۔ ایک سنو حدیث ایسی حدیث جڑی اس تو پہلے تسی نہیں سنی ہونی، توجہ میرے وا ذرا۔ ایک دن دا وقت ہے تے میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم صحابی فرماتے نے حنین دا سفر آقا کر رہے نے، صحابہ بھی نال جا رہے نے تے حنین دی طرف جاندیا ایک صحابی نے اپنی سواری نو پیچھوں دوڑایا تے نبی پاک دے برابر کر دیتا، سواری برابر کیتی تے اینو پیچھوں دھکا لگا تے میرے نبی علیہ السلام نو ایدی جُتی جڑی ہے آپ دی پڈلی چ لگی تے میرے نبی نو بڑی تکلیف ہوئی تے آقا نے انج کوڑا او دے والے سٹ کے اونوں پیچھے کر دیتا۔ صحابی آندا سی اگے ٹر گیا تے رات پہ جاندی ہے، میں بھی لیٹ گیا، نبی علیہ السلام بھی لیٹ گیا تے میں ساری رات یہی سوچدا رہا اوے کی کر بیٹھا، تیری وجہ تو اللہ دے نبی نو تکلیف پہنچی ہے، تیری وجہ تو اللہ دے نبی نو تکلیف ہوئی ہے۔ آندا ساری رات
پریشانی دی عالم اندر گزار دیتی. دن چڑھیا تے ایک بندہ میرے والے آیا آندا اللہ دے نبی تینوں بلا رہے نے. صحابی آندا میں ڈرتا ڈرتا آقا دے خیمے چ داخل ہو گیا. توجہ میرے وا ذرا میرے نبی نے اپنے معاملات کیویں صاف کیتے نے. آقا نے آندا جی میں ڈرتا ڈرتا آقا دے خیمے دے اندر داخل ہویا تے آقا فرماندے نے بھائی تو وہی ہے جدی جُتی مینوں لگی تے مینوں تکلیف ہوئی. آندا اللہ دے نبی میں وہی آ. فرمایا جنوں میں کوڑا مار کے پیچھے کیتا ہاں اللہ دے نبی میں وہی آ. آقا فرماندے نے بھائی گل سن جدوں تیری جُتی مینوں لگی تے مینوں تکلیف بڑی ہوئی تے میں تینوں اودی وجہ تو کوڑا مار کے پیچھے کیتا. آقا فرماندے نے فہذا سمانون ناجتن فخذها بها. انج کر ہن جڑی میں تینوں کوڑا ماریا اے دے بدلے چ میرے کولو 80 دمبیاں لے 80 دمبیاں لے 80 دمبیاں لے تے مینوں معاف کر دے. میں دنیا تے بدلہ دے سکدا وا قیامت نو بدلہ نہیں دے سکدا. ایتھے آقا دی عالم ہے. فرمایا 80 دمبیاں لے دنیا تے معاف کر دے قیامت نو میں بدلہ نہیں دے سکدا. کچھ گناہ اللہ قصاص نال معاف کردا ہے, کچھ گناہ اللہ دیت دے نال معاف کردا ہے, کچھ گناہ اللہ حد لگن دے نال کفارے دے نال معاف کردا ہے. تے چوتھی قسم اے وے جنی دیر تک کسے دا حق نہیں دیتا جائے گا, حق واپس نہیں کیتا جائے گا, اونی دیر تک او دا گناہ واپس او دا گناہ معاف نہیں ہوئے گا. تے آقا علیہ السلام فرما دے رہے قیامت دا دن ہوئے گا, بندہ آیا اندیاں نمازاں بھی پوریاں نے, عقیدہ بھی صحیح ہے, سنو نمازاں بھی پوریاں, روزے بھی صحیح نے, حج زکات صدقات سارے اعمال پورے نے, پر آقا فرماتے نے اللہ اینو الٹے منہ جہنم سے سٹے گا. کس وجہ تو آقا فرماتے نے اے جدوں لڑدا سی تے لوکاں نو گالیاں کڈدا سی, اے لوکاں نو تھپڑ ماردا سی تے لوکاں دے حق تے ناجائز قبضے کردا سی. تو انو نمازہ مبارک, روزے مبارک, حج زکات صدقات خیرات مبارک, لیکن میرے بھائی رب دا واسطہ دے کے کہنا کسی حق والے دا حق نہ ماری. حق واپس نہیں کریں گا تے معافی نہیں ملے گی. ایک پولیس والا نا افسر ایک جگہ تو گزریا تے او دے نال او دے پولیس والے اور بھی ساتھی نے, تے جاندیاں جاندیاں دے سامنے ایک بیوہ عورت دا خیمہ آیا تے بیوہ عورت دے خیمے دے سامنے گل تواڈے سنن والی, او دے خیمے دے سامنے ایک گاہ بنی ہے. پولیس والیاں نے کھول لئی تے ذبح کر کے تے ٹکا کباب بنا کے کھا لیا. ہن او سمجھدے نے سانوں کیڑا پوچھن والا, اج دے محکمے والے بھی سانوں کیڑا کو پوچھن والا بھائی نہ بھائی پوچھن والا ایک بیٹھا ہے. دنیا تے کوئی نہیں پوچھے گا جو پوچھ لوے گا. انہاں نے انہوں جناب گاں ذبح کر لئی, بھن کے کھا لئی تے آقا اے جناب گاں ذبح کیتی کھا لئی. کچھ دن گزرے نا تے اوہی عورت اج بازار چو جا رہی ہے تے سامنے ایک پل ہے تے پل تے پہنچی نا تے صاحب افسر جڑا پولیس والا اگوں آ رہا تے آندی ہے صاحب جی مینوں تواڈے 2 منٹ چاہیے, میں میری ایک گل سن لو او دے بعد جو مرضی کرے آ جے. اے صاحب کہن لگا ہاں بی بی کی گل ہے تے بی بی آندی ہے جناب میں ایک بیوہ عورت ہاں تے میرے چھوٹے چھوٹے یتیم بچے نے تے باہر میری گاں بنی سی تے تیرے ساتھیاں نے انہوں ذبح کر کے تے کھا لیا. صاحب مینوں اینا دس دے حساب اس پل تے دینا ہی یا اس پل تے دینا ہی, حساب اس پل تے دینا ہی یا اوتھے دینا ہی. اور میرے بھائی جے کسے کولوں غلطی ہو گئی ہے, جے حق کھا بیٹھا میں رب دا واسطہ دینا حساب اس جہان وچ دینا ہی یا اگے دینا ہی.
جنی دیر تک حق والے دا حق واپس نہیں کیتا جائے گا او دا قصاص او دا گناہ معاف نہیں ہوئے گا۔ اے تے نہیں نا ایک بندہ کسے دی اکھ ہی کٹ دے، لت ہی توڑ دے یا کسے دی چہرے دی مسکراہٹ ہی چھین لوے تے تہجد ویلے اٹھ اٹھ کے آکھے اللہ مینوں معاف کر دے، کوئی معافی نہیں۔ جنی دیر تک وہ دے کولوں معافی منگے گا نہیں، معافی تینوں وہ دے والوں ملے گا نہیں، رب بھی معاف نہیں کرے گا۔ تانوں یاد نہیں حضرت ابو بکر صدیق دا واقعہ؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انج جناب ایک جگہ تے مال آیا، پیسے آئے، اٹھ آئے، ایک صحابی جناب رسی لے کے تے آیا تے آ کے اٹھ لین واسطے حضرت ابو بکر صدیق دے کول آیا۔ حضرت ابو بکر نے وہی رسی پھڑی انہوں مار دیتی تے فرمایا نا تے تیرا نام بولیا تے تو ویسے ہی آ گیا۔ رسی ماری، تھوڑی وقت گزریا، حضرت ابو بکر صدیق اس بندے دے کول جاتے نے، او بھائی اے رسی میں جویں تینوں ماری ہے ایویں مینوں مار لے تے فمن لی من اللہ یوم القیامہ، دنیا تے میں بدلے دے دواں گا تے قیامت والے دن میں بدلہ کیویں دے سکاں گا۔ اب دیکھو صحابہ نے اپنے معاملات صاف کیتے نے، جے تینوں رب نے عزت دیتی ہے، چدراہٹ دیتی ہے، جے کو مال دیتا ہے تو اے تے مطلب نہیں عزت کا نجائز فائدہ اٹھا کے جنوں مرضی ذلیل کر دیتا، جنوں مرضی بےعزت کر دیتا، جدے مرضی حق تے قبضہ کر لیا۔ نہ میرے بھائی وہ ایک رب موجود ہے جڑا جبار تے قہار ہے، جے دنیا والا کچھ نہیں کہے گا تے رب دے کاغذاں چوں بچ نہیں سکے گا۔ وہ کیڑا رب ہے؟ وہ جو چاہے او کردا جے۔ ساڈا تہاڈا اللہ جدے ساڈا ایمان ہی رہ گیا، او جو چاہے او کردا جے، جدی چاہے چولی پردا جے تے جدوں چاہے خالی کردا جے۔ اے بے پرواہی اللہ دی، کر صفت سنائی اللہ دی، کر شکر ادائی اللہ دی۔ او مالک آپ سلاواں دا، می بدل دھوپ ہواواں دا، می بدل گرج ہواواں دا، دکھ درداں خوشیاں چھاواں دا۔ اے شہنشاہی اللہ دی، کیا خوب بناندا شکلاں جے۔ او اللہ کیا خوب بناندا شکلاں جے، کوئی مار نہیں سکدا نقلاں جے، دماغ وچ پاندا عقلاں جے۔ اے رائی رائی اللہ دی، کر شکر ادائی اللہ دی۔ تے جنوں رب نے عزت دیتی ہے، مال دیتا ہے، دولت دیتی ہے، اے نہ سمجھی میرا کوئی کمال ہے، بلکہ یہی کہنا اے رحمت ذل جلال میاں، اے رحمت ذل جلال میاں، دیتی عقل تے سوچ خیال میاں، نہیں ساڈا کوئی، بولو بولو بولو، نہیں ساڈا کوئی۔ کی تینوں عزت ملی ہے تو دا اے مطلب ہے تو باپ نو ذلیل کرے؟ جے تینوں رب نے چدراہٹ دے دیتی ہے، اس قوم تے کرونا نہ آئے تے کی ہوئے؟ اج باپ اپنے پتر تو ڈردے نے، باپ پتراں تو پریشان نے۔ رب نے دے دیتا ہے تو دا شکر کر، اے رحمت ذل جلال میاں، دیتی عقل تے سوچ خیال میاں، نہیں ساڈا کوئی کمال میاں۔ اے رائی رائی اللہ دی، کر صفت سنائی اللہ دی، کر شکر ادائی اللہ دی۔ ایک کتاب ہے او دا نام ہے الزہاد میاں، او دے
وچ ایک واقعہ لکھیا تواڈے سنن والا، ایک بندہ انہیں نماز پڑھنی ہے تے نماز واسطے پانی نہیں ملیا تے مٹی بھی نہیں ملی کہ تیمم کر لوے، گھروں باہر نکلیا تے باہر مٹی پئی سی تے مٹی تے ہاتھ مار کے تیمم کر کے نماز پڑھ لئی۔ کچھ وقت گزریا، 2-4 سال لنگے، وہ مالک مکان جدی مٹی باہر پئی سی وہ مکان بیچ کے ٹر گیا تے جدوں اس بندے تے موت دا ٹائم آیا تے پریشان میں چہرے دا رنگ اڑ گیا، لوگ پوچھتے نے بڑا نمازی بندہ سا تے تو کیوں پریشان ہے؟ آندا جناب ایک وقت ہو سی میں اس بندے دی اجازت دے بغیر مٹی نال تیمم کر کے نماز پڑھی سی تے کتے قیامت نو رب نے اے پوچھ لیا تے میں کی جواب دیاں گا؟ اینی کو گل سانو تے پرواہ ہی کو نہیں نا۔ کچھ گناہ اللہ قصاص نال معاف کردا ہے، کچھ گناہ حد دے نال، کچھ گناہ کفارے دے نال تے کچھ گناہ حق والیاں دا حق واپس کر کے حق اللہ معاف کردا ہے۔ تے پنجویں قسم کبیرہ گناہ، کبیرہ گناہ جنی دیر تک کبیرہ گناہ چھڈ کے معافی نہیں منگے گا معافی نہیں ملے گی۔ اور یہ تے نہیں نا ایک بندہ شبان چ بھی سودی کاروبار کردا ہے تے شوال چ بھی سودی کاروبار کردا ہے تے رمضان وچ نمازاں بھی پڑھی جائے روزے بھی رکھی جائے گناہ معاف ہوئے گا؟ ایک بندہ شبان چ بھی فجر دی نماز جماعت نہ نہیں پڑھتا، نماز فجر سورج نکلن تو پہلے پہلے نہ پڑھنا خطرناک کبیرہ گناہ ہے، خطرناک گناہ۔ جس گھر دے اندر صبح وقت بیبیاں نہیں اٹھدیاں، بچے نہیں اٹھتے، سورج نکلن تو پہلے نماز فجر نہیں پڑھی جاتی، بھاویں سونے تے چمچیاں چ بھی کھا لے رب نے تینوں پھر بھی برکت نہیں دینی۔ ایک بندہ شبان چ بھی بے نماز، شوال چ بھی بے نماز، رمضان چ روزے رکھی جائے نمازاں پڑھی جائے گناہ معاف ہو گیا؟ جنی دیر تک کبیرہ گناہ چھڈ کے معافی نہیں منگے گا معافی نہیں ملے گی۔ تے ہور کی گل جنی دیر تک ساڈی تنہائی پاک نہیں ہوئے گی، اے موبائل 20 لاکھ لا کے رکھے نے نوجوان، ساڈی تنہائی پاک نہیں۔ آقا فرماتے نے قیامت کا دن ہوئے گا ایک بندہ پہاڑاں دے برابر نیکیاں لے کے آئے گا، اللہ نیکیاں برباد کر دے گا۔ کس وجہ تو؟ صرف اس وجہ تو یہ تنہائی پاک نہیں سی۔ گناہ چھڈ کے توبہ کرے گا تے پھر توبہ ملے گی۔ تے پنجویں قسم تے چھویں قسم صغیرہ گناہ۔ صغیرہ گناہ کی ہے؟ بندہ بازار سے جا رہا نہ چاہدیا غیر محرم عورت تے نظر پی گئی، نہ چاہدیا زبان وچوں لغو گل نکل گئی، اے صغیرہ گناہ۔ آقا فرماتے نے جڑا بندہ 100 باری سبحان اللہ و بحمدہ پڑھدا ہے اللہ اون دے صغیرہ گناہ معاف کر دیندا ہے۔ نماز پڑھن دے نال، روزہ رکھن دے نال، جمعہ پڑھن دے نال، حج کرن دے نال، زکات دین دے نال صغیرہ گناہاں تو معافی ملتی ہے میرے بھائی۔ کچھ گناہ پھر وہی شروع والی گل، کچھ گناہ قصاص دے نال، کچھ گناہ حد دے نال تے کچھ گناہ کفارے دے نال، کچھ گناہ حق والے دا حق واپس کر کے معاف ہون گے تے کبیرہ گناہ چھڈ کے معافی منگے گا تے پھر معافی ملے گی۔ صغیرہ گناہ اللہ قادر قدیر ہے، نماز پڑھنا آیا رب جی معاف کر دے گا۔ آؤ میں پہلی والی گل کیتی، شروع تو گل کیتی، اے دنیا دا سفر عارضی سفر، منزل ساڈی اگے وے، چاہدیاں نہ چاہدیاں اتھوں جانا ہے میرے بھائی۔ ٹبراں دے ٹبر، گھراں دے گھر، خانداناں دے خاندان گناہاں دے نال لبڑے تبڑے دنیا تو جا رہے ہیں، کسی نو پتہ ہی نہیں میں گناہ کیڑا کیتا ہے، وہ دی معافی دا طریقہ کی ہے۔ گناہ کوئی کردا ہے معافی کسی انداز سے منگدا ہے۔ آؤ انہاں گلاں نو سمجھو، انہاں نو یاد کرو، انہاں دے عمل درآمد ہو جائیے۔ اللہ دنیا بھی ساڈی بہتر کر دے، اگلا جہان بھی بہتر کر دے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔